پل دے وچے ترٹ جوڑ افضل جد آئی تقدیر خدا دی ذوق و دری سبحان اللہ لاؤ بیٹھا ایک پل دے وچے ترٹ جوڑ افضل جد آئی تقدیر خدا دی اے محل تے ماریاں مٹوے سے نے نہ دھپرا سی نہ چھارا سی گل ویسن کہنے گل دے وچی نہ ونگرا سی نہ بارا سی نہ مور پر پھیلا کھڑ سی نہ کند تے بلیندا کارا سی آ موت کو یارو موت ویسی ایک رب سونے دا نارا سی انہاں دا اے عقیدہ ہے نا اوہ یا اللہ ذرا سبحان اللہ آ موت کو یارو موت ویسی ایک رب سونے دا نارا سی اے موت دے حال انہاں چوں پوچھے جنہ تھکے موت دے جھلے لکھاں چن سونے چوڑی جھائیں ون خاک اندر رلے پھلا ورگی سیج تے سمتے آنی اے بار مٹی دے تلے افضل ساتھ دے مالک ہنے اج ہن قبراں وچ کلے افضل ساتھ دے مالک ہنے اج ہن قبراں وچ کلے زندگی ہے چند روز نہ یوں چل سر اٹھا اٹھا کر خدا نے یہ نقشے ہزارہ مٹا دیے ہیں بنا بنا کر مرن تو پہلے خدا جا مہربانی کرے چم گھنو او در جتا جبریل دربانی کرے قابل ست تعظیم برادران اسلام و جبل احترام بزرگوں دوستوں بھائیوں دعا ہے اللہ سونا تواری میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے زینت محفل صدر محفل قبلہ قاری القرآن استاد القرآن قاری عبدالرعوف صاحب قاری غلام یاسین صاحب باقی سارے آئے ہوئے مہمان ائمہ کرام حفاظ کرام ثنا خان دل دی گہری نال دعا ہے اللہ سونا سارے پیارے مامو جان دی قبر دے کروڑا رحمتاں دا نزول فرماوے اللہ سونا انہاں دے بھائیاں کو صبر جمیل عطا فرماوے اللہ سونا ان دی اولاد دی خیر فرماوے اللہ سونا انہاں بچوں دی عمر دراز فرماوے آج اساں انہاں دی دعائے مغفرت واسطے کٹھے تھائے ہیں بندہ نہ چیز نے تمہارے سامنے اللہ دی سونی سچی لارائب بیائب کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید 16واں سپارہ سورہ طٰہٰ شریف دی آیت نمبر 54 تا 55 دی تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا فرمے سو اللہ سونا اس آیات طیبات دا لفظی ترجمہ تشریح حق اور سچ بیان فرماون دی توفیق عطا فرماوے مختصر جی ٹیم میں تو بعد ساری جماعت دے بہترین عالم دین قبلہ قریشی صاحبونی تشریف گھننا سن جی میں قاری عبدالرعوف صاحب دونے دا شڈول ہے انشاءاللہ 5 منٹ دی حاضری ہے بندہ نہ چیز نے تمہارے سامنے جو آیات طیبات تلاوت کی تھی ہے اس کے اندر اللہ رب العزت نے ہر بندے کو اوقات یاد دیوائی ہے گل بڑی سمجھن دی وے قرآن ہے یہ نہ سمجھائے کہ مولوی دا بیان ہے اللہ سونے دا سونا قرآن ہے اس آیت کے اندر بھاویں کوئی امیر ہے بھاویں کوئی غریب ہے چھوٹا ہے بڑا ہے عہدے دار ہے سارے واسطے اللہ سونے ہر بندے کو اوقات یاد دیوائی ہے فرمایا او ذمہ دارے دوتے فخر نہ کرو کاروباریو کاروبار دوتے فخر نہ کرو فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى 16واں سپارہ سورہ طٰہٰ شریف دی آیت نمبر 54 تا 55 خداوند قدوس فرمائے لوگو اساں تو کو مٹی وچوں پیدا کیتے اللہ ذرا سبحان اللہ خداوند قدوس ارشاد فرمایا لوگو اساں تو کو مٹی وچوں پیدا کیتے فرمایا تو کو مٹی دے اندر سماونے ونخرجکم تارتا اخرى فرمایا وال مٹی وچوں کھڑا کر کھڑاونے
اللہ رب العزت نے اوقات یاد روئیے فرمایا بالکل فخر نہ کرو غرور نہ کرو تکبر نہ کرو اللہ پاک نے زندگی دے اندر جوانی دیتی ہے جوانی دے اندر عہدے دیتے ہیں بھاویں کوئی ماسٹر بن گئے بھاویں کوئی ڈاکٹر بن گئے بھاویں کوئی پیر بن گئے بھاویں کوئی امیر بن گئے ذمہ مل گئے خداوند قدوس فرمائے کئی شاید فخر نہ کرائے اساں تو کو مٹی وچوں پیدا کیتے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اساں تو کو مٹی وچوں پیدا کیتے مٹی وچوں سمے سو قیامت لیوار مٹی وچوں کھڑا کر کھڑے سو اللہ ذرا سبحان اللہ تے سونے نبی دا مٹھا فرمان سنو مٹھے نبی دا مٹھا فرمان سنو سائیں فرمائے مٹی جا چار خسلتا ہونین مٹی جا چار عادتا ہونین انسان مٹی دا بنی ہوئے انہا چار عادتا دوتے غور کرے اپنے اندر اے عادتا گھن آوے صحابہ کرام پوچھے یا رسول اللہ وہ چار عادتا کیریاں ہیں توجہ کرو گل بڑی دلچسپے سونے نبی دا مٹھا فرمان ہے فرمایا مٹی جا چار عادتا ہیں ہر بندے کو چاہیے دا کیونکہ بندہ مٹی دا بنیا ہوئے جیری شاید بنیا ہوئے انہاں عادتاں اپنے اندر گھناوے انہاں خسلتاں اپنے اندر گھناوے پہلی مٹی دی کیری خسلتیں سونے نبی فرمائے مٹی دی پہلی خسلتیں مٹی کو مٹی دے اتے کھڑ کے جتنا اتے اڑاؤ بے شک اے ہزارہ فٹ بلندی چلی وننے جتنی بلندی دے چلی وننے مٹی وال مٹی دے آندیے مٹی عروج دے نہیں ویندی مٹی وال تلے آندیے سونے نبی فرمائے انسانہ تو مٹی دے بڑے ہوئے رکھڑے دوتے فخر نہ کر عہدے دوتے فخر نہ کر جوانی ہوتے فخر نہ کر جیویں مٹی کو زمین کو لو اتے اڑاؤ وال تلے آندیے بے شک جوانیاں عہدائیاں رکھوائیاں ذمہ دارائیاں فرمایا ہک نہ ہک دی وال تے مٹی دے آونے موت فخر نہ کر سونے نبی فرمائے دوجی خصلت مٹی دی فرمایا مٹی چھپے دیئے گل ذرا سمجھن دیئے مٹی دے اندر کوئی شرابی آ گئے مٹی پیر نہیں کڑ سڑیں دی مٹی دے اندر کوئی زانی آ گئے مٹی پیر نہیں کڑ سڑیں دی قبر دے اندر کوئی سود خور آ گئے قبر پیر نہیں کڑ سڑیں دی سجنوں سونے نبی فرمائے مٹی دی دوجی عادت ہے مٹی چھپیں دیئے تو سا مٹی دے بنے ہوئے کئی بھراد عیب توارے ہتھے آونے چوک دے کھڑ کے ہوں دی عزت دھار نہ کرائے تو سا اتھا ہوں دا عیب چھپا چھوڑے سو قیامت لیوار رب توارے عیب چھپا چھوڑے سی اللہ ذرا سبحان اللہ گل میرے ماما جی فرمیندن نصیحت ہوں کرنی جیندے نصیب جو سی عمل دا ہوں کرنے جیندے نصیب جو سی کوشش کرو کہ بندہ ذہن گل بلھاوے مٹی جا کی تیاتین چار میں آپے نہیں پیادا حوالت ذمہ وارا سونے نبی دا فرمانے مٹی جا چار خسلتائیں پہلی خسلت ہے مٹی کو جتنا اتے اڑاؤ تجربہ کر گنو وال مٹی زمین دے آندیے انسان مٹی دا بنے ہوئے سونے نبی فرمائے غرور نہ کر فرمایا اٹھا کولو چادر تلے گھیل کے نٹور آخر مرنے ہی موت آونے ہی مٹی دے اتے آونے ہی مٹی دے اندر ونجنے مٹی دا بنے ہوئے فخر تے کو نٹھاندا دوجی چیز مٹی چھپیں دیئے فرمایا اپنے اندر اے عادت با فرمایا تو ہی بے بھراد عیب دیکھنے تا چھپاون اتھا تو چھپے سے رب قیامت لیوار تیرے عیب معاف کر چھوڑے سی فرمایا تریجی خسلتیں مٹی برداشت کریں دیئے او 10 فٹ تا کھڈا مار مٹی برداشت کرے 15 فٹ تا کلہ مار مٹی برداشت کرے وڈی ساری کہیں نال کھڈا ٹپا مار مٹی برداشت کرے سونے نبی دا مٹھا فرمانے مٹی دے خسلتیں مٹی برداشت کریں دیئے تو مٹی دا بڑے ہوئے اپنے اندر برداشت مادہ کھننا بابا جو کوئی گال کرے برداشت کر ہمسایہ گال کرے برداشت کر فرمایا اتنا تو برداشت کرے سے قیامت لیوار رب تیرے گناہوں کو معاف فرما چھوڑے سی اللہ جدری اللہ جا سبحان اللہ اسلائی گفتگو ہے سونے نبی فرمائے چوتھی خصلت مٹی دی فرمائے مٹی پھپڑ دیئے قاری سلیم صاحب اکسو مٹی پھپڑ دی کیویں محققین لکھے امب دی گکڑ مٹی وچ رہا لیو مٹی جوش مرے دیئے امب دی گکڑ پھپڑا دیئے فرمایا تسا اپنے اندر ایک خصلت گھنو سونے مٹی
بھی پھپڑ دیے انسان پھپڑن دی خسرت کی میں گھناوے سونے نبی فرمائے جے کو کل شریف آندے بسم اللہ شریف آندیے کلمہ طیبہ آندے دعا قنوت آندیے انسان دا پھپڑنے جتنا کچھ اندے کول علم آئے دوجے تک پچا دے وے مٹی دی چوتھی عادت پھپڑنا انسان ہی اپنے اندر اے عادت پاوے دنیا ہی بڑھوے سی تے آخرت ہی بڑھوے دی جو ہے سورۃ اخلاص جو بندہ کہیں کو پڑھا دے وے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں سونے نبی فرمائے پیارے صحابہ اعلان کرو سارے کٹھے تھی ونجو مسجد کے اندر میں تو کو ترہائی قرآن سنوے نا قبلہ کاری عبدالرعوف صاحب دا اعلان تھی وے کہ شبینے دے اندر سپارہ پہ پڑھ دن سجن کٹھے تھی باوین توجہ نال سنن کاری یاسین صاحب کاری سلیم صاحب بڑی محبت نال شبینے دے منزل پڑھن جدن اعلان تھی آنسی مدینہ دی دھرتی دے سائیں ترہائی قرآن پہ سنیں کتنی مخلوق کٹھی تیو سی قرآن دے عاشق آج بھی دنیا دے اندر موجود ہیں مگر او زمانہ دیکھو جنن پاک محبوب یا قرآن پڑھ داؤ سی مسلمانوں بزرگان دین لکھے مسجد بھریج گئی ہے لوگ دور تو نزدیک تو جمع تھی گئے میرے پاک محبوب تشریف گھنائیں سرکار نے تلاوت فرمائی ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے پاک محبوب تلاوت ختم فرمائیے اپنے حجر مبارک چلے گئے مسلمانوں صحابہ کرام انتظار بیٹھے صحیح آسن قرآن ترہائی سنے سن کیونکہ ترہائی قرآن دا سپارے بن دین تے صحیح دا ایک سورت سنا گئے کافی دیر بعد نماز دا ٹائم تھے سونا نبی تشریف گنے حضرت ابو ہریرہ سامنے آئے عرض کرنے یا رسول اللہ یا حبیب اللہ فدا کا امی وابی ہونے دبادہ کی دے ترہائی قرآن سنے سونا ایک سورت سنا کے چلے گئے صحیح فرمائے سے ترہائی قرآن سنا چھوڑی یا رسول اللہ تک کل ہو اللہ سنائے صحیح فرمائے پیارے صحابہ ایہو تے نسنا چاہنا جیرا ایک دفعہ کل ہو اللہ پڑھ سی اللہ ناسی بارے اندر ثواب عطا فرمے سی نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت قرآن شان قرآن ماشاءاللہ جیرا ایک دفعہ کل شریف پڑھ سی اللہ جا اللہ سنا کتنا ثواب دے سی کیا سی بارا میرے پاک محبوب علیہ السلام مقام تبوک دوتے تشریف فرمائیں جملہ بڑا قیمتی ہے حدیث ذرا سن سو انشاءاللہ دل خوش تھی سی تبوک دا مقام ایک موضع دا نائے تبوک جرا مدینہ طیبہ کو لو 660 کلومیٹر دوری میں 660 کلومیٹر سرکار ای تبوک دے مقام دے کیونکہ اون والے موضع دنا آئی جی میں سارے موضع دنا پتی نائے چھے ای میں جناب والا یہ تبوک دا مقام اجرائے اون والے موضع آئی ایک جنگ تبوک اس وقت آکھا گئے کہ حضوری مقام دے تشریف گھن گئے میرے پاک محبوب علیہ السلام دے غلاموں تفسیر ابن کثیر والا لکھ دے سعید صحابہ موجود ہیں سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ عرض کرنے یا رسول اللہ ایک گل بڑی سنن دی وے تے بڑی فائدے والی گل وے سید صحابہ عرض کرنے یا رسول اللہ اج جڑا سورج نکلیا کھڑے سورج دی روشنی ہے اے پہلے روشن ہوندے مگر اج اگے کو لوگ نرالے طریقے نال اے روشن ہے صحیح فرمائے بے شک ان دی روشنی پہلے تو زیادہ ہے پہلے تو نرالی ہے مسلمانوں تھوڑی دیر گزری ہے جبریل امین حاضر تھے صحیح فرمائے جبریل جی یا رسول اللہ فرمایا اج جرا سورج دی روشنی ہے اگے تا کچھ ہور انداز سورج دی روشنی ہوندی ہے اج نرالے انداز دی روشنی ہے کیا راز ہے ہن ذرا جملہ سونا جبریل دے یا رسول اللہ بے شک سورج دی اپنی روشنی کوئی نہیں اے سورج دی روشنی جڑی ہے اتنا سورج روشن ہے ارد گرد روشنی پہ پھیل دی ہوئی نظر آندی ہے اے ان دی اپنی روشنی کوئی نہیں تو آجائے غلام فوت مدینے
اوندا جنازہ پیا تیار تھیندے تے جنازہ پڑھن واسطے اللہ دے نوری فرشتیاں دا نزول پیا تھیندے اس واسطے سورج دے نال روشنی زیادہ پئی نظر دیے صحیح فرمائے اچھا فرشتے آندے پہنی دے جنازے وچ ہاں کئی جنازہ یہ جاؤ نا جڑے بندہ جنازہ پڑھے اپنے گناہ معاف تھی ونے کوئی جنازہ یہ جاؤ نا صحیح فرمائے دے جنازے وچ فرشتے آندے پہنا کہ جی یا رسول اللہ ایندا نام ہے معاویہ بن معاویہ یاد کر کے نو جڑے خطیب حضرات بیٹے ہو معاویہ بن معاویہ تفسیر ابن کثیر والا لکھدا ہے سرکار فرمائے معاویہ بن معاویہ مدینے فوت تھے ان دے جنازے وچ فرشتے بیانن اچھا اگلی گال سن جڑے عاشق رسول بیٹے ہو تھوڑی دیر واسطے گلاں بند کرو اپنے سینے دی گل ملاؤ او جبریل عرض کرندے یا رسول اللہ اگر تساں اپنے غلام دا جنازہ پڑھاونا چاہو یا پڑھنا چاہو میں کو حکم دے وہ میں پر مارا زمین کٹھی تھی ویسی ایدی میت جا کے تواڈے سامنے رکھ دے سا اپنے عاشق دا جنازہ پڑھو یا پڑھاؤ تواڈی اپنی مرضی تو کوئی اختیار ہے اچھا جتے این گال دے جڑے اے آدھے نا بھئی حضور غیبانہ جنازہ پڑھائے سارے بزرگاں نے اے سبق سا کو پڑھائے فرمایا غیبانہ او ہوندے جے کو امام جیری میت کو امام نہ دیکھ سکے جیری میت کو امام نہ دیکھے وہ جنازہ غیبانہ ہوندے مقتدی اگر میت کو نہیں دیکھ سکیا وہ غیبانہ کہیں نہیں کیونکہ بعض جنازہ یہ جو ہونن بندہ آخری صافر کھڑا ہوندے تے بعض دفعہ یہ جی ہاں بندہ میت کو نہیں دیکھ سکتا مگر یہ تو وہ جنازہ ہے حضور صلی اللہ علیہ وسلم دے سامنے رکھا گئے اچھا بعض آدن کے زمین کو سبول دیتا گئے بعض آدن بھئی پہاڑ ہٹا دیتے گئے 660 میل دور جتنے درختان جتنے پہاڑن سارے ہٹا دیتے گئے جتنا معاویہ بن معاویہ دی میت پئی آئی اتھوں حضور صلی اللہ علیہ وسلم اپنے نگاہ نال دے کھڑے ہیں اللہ ذرا سبحان اللہ اساں سارے گالی دے قائل ہیں میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں صحیح معاویہ بن معاویہ دا جنازہ پڑھایا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل اے جرائی کو خاص انعام ملے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت علامہ قریشی صاحب ماشاءاللہ آپ انہیں دا نورانی بیانی وجدانی بیان سن سو انشاءاللہ دل خوشتی سی آخری جملے حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں سرکار فرمائے جبریل اچھا ہوں تو سا جج بڑھو فیصلہ کرو حضور صلی اللہ علیہ وسلم پہلے بھی تاخر سفر دے ویندے ہو سن تے بندے فوت دیندے ہو سن تے جنازہ بے صحابی پڑھا دیندے ہو سن مگر این عاشق دی قسمت لکھو 660 میل دور حضور تشریف فرمائیں میرے پاک محبوب علیہ السلام جنازہ اپنے عاشق دا آپ پہ پڑھینن تے حضرت جبریل دی بارگاہ وچ صحیح فرمائے جبریل اے دسا اے کیڑا عمل کریں دے ایک کیرا عمل کریں دے جن دی برکت نال ایکو اے شان ملی ہے کہ اسا 660 میل دور آئے تے والی اکسائیں دا جنازہ خود پڑھیں دے پائے ہیں اور جملہ سونا حضور صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل ایک کیرا عمل کریں دے جبریل عرض کریں دے یا رسول اللہ یا حبیب اللہ اندہ اے عمل ہر ویلے اٹھین دی جا باندھی جا قل ہو اللہ احد دی تلاوت کریں دے اللہ وجہ سبحان اللہ اے قل ہو اللہ احد دی تلاوت کریں دے تو اس واسطے اللہ سونے ہی کوئی مقام دے شان لیتی ہے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جبریل آئے بیٹے تیلو حضرت ابو ذر غفاری تشریف کی دیاں دے کتابیں میں جو غفاری ہے لیکن پڑھ دے اسائیں کو غفاری ہیں اکثر خطباء حضرات بھی غفاری آدھیں میں اس واسطے غفاری آگنی تھے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جبریل بیٹے جبریل عرض کہتے یا رسول اللہ اے ابو ذر غفاریاں دا پہ حضور فرمایا جی کوئی کو جان دیں کہ یا رسول اللہ ڈاڑھائی کو جان دا فرمایا سونے اتنا لوگ مدینے علیہ کو نہیں جان دے جتنا اسائی کو جان دے ہیں جتنا ہی کو ملائکہ جان دے
حضور فرمائے ان دی کیا وجہ ہے؟ آکھے یا رسول اللہ ان دے اندر دو عمل ہیں دو یہ پلے بدو چاہ سونے نبی دا مٹھا فرمان ہے تفسیر ابن کثیر والا لکھ دے فرمایا سونے ان دے اندر دو عمل ہیں پہلا عمل ہے اپنے دل دے اندر ہر ویلے ہر کہیں کولو اپنے آپ کو چھوٹا سمجھ دے اپنے اندر تکبر نہیں پہندا غرور نہیں پہندا تے ہر بندے کو چنگا سمجھ دے اپنے آپ کو چھوٹا سمجھ دے دوجا عمل ہے ہر ویلے قل هو اللہ احد دی تلاوت کریں دا رہے دے ہن میں تورے کول پوچھدا جتنا بندہ ان پڑھ ہوئے وہ کم از کم قل هو اللہ دا آندے نا تو حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو صحیح فرمائے جرا ایک دفعہ قول شریف پڑھے اللہ ڈا سے بارہ دا ثواب دیں دے ہن ای مجمع وچ اگر بندہ 1000 دفعہ اے سارے رل کے 1000 دفعہ قول شریف پڑھن تو کتنے ختم قرآن دے تھی وے اللہ تعالیٰ ساڑے محسن دی قبر دے کروڑا ہاں رحمتاں دا نزول فرماوے ہن تساں اپنے جاگن دا ثبوت دو بلند آواز نال نعرہ سنو میں قرآن شریف دے حوالے میں کراں آپ دا نورانی وجدانی بیان سنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت